اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما صحیح البخاری گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے اللہ دے نبی نے کچھ صحابہ غریب صحابہ ایج کر کے میرے پیغمبر غریب تو مراد کے مال اللہ غریب ایمان واللہ نہیں ایمان سارے صحابہ دا بڑا کمال ہے ایمان اللہ سارے صحابہ بڑے امیر نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ اللہ پاک نے انہاں دے ایمان دیاں قسمہ اپنے قرآن اندر اٹھائیاں نے ایمان بڑا کمال دولت اللہ غریب صحابہ ایج میرے پیغمبر دی خدمت اندر آئے نے تے آکے آندے نے سونے گل سننا درا آکے آندے نے سونے اللہ دے پیغمبر جی فدا کا ابی و امی یا رسول اللہ ساڑھے ماں باپ توڑے تو قربان گو جان اللہ دے نبی جی ہے جڑے ساڑھے امیر صحابہ توڑے امیر صحابہ ساڑھے امیر بھائی جڑے نے نا اللہ دے نبی جی حج بھی کیتی جا رہے نے قربانیاں بھی دیتی جا رہے نے اللہ دے نبی جی زکاة بھی دی جا رہے نے صدقہ و خیرات بھی کیتی جا رہے نے جنگ دے اندر مال دی ضرورت پہن دیئے نا سونے جنگ اندر مال بھی فدا کیتی جاندے نے تے سونے اسی بڑے ماڑے تے غریب حج نہیں کر سکتے زیادہ راہ کول کہیں کوئی نہیں زکاة نہیں دے سکتے مال کول کوئی نہیں اللہ دے نبی جی جہاد اندر مال خرچ نہیں کر سکتے کیونکہ اسی بڑے بڑے ماڑے آؤ سونے کوئی انجدہ عمل دا سونا اللہ دے پاک پیغمبر جی اسی اجر اندر انہاں تو اگے چلے جائیے او ویکھنا درا میرے پیغمبر دے صحابہ دا شوق کیسا ہے نا آج تیرا میرا شوق کنج دے انام صحابہ دا شوق ہے اسی نیکیاں اندر اگے بڑھ جائیے تیرا میرا شوق ہے دولت اندر اگے بڑھ جائیے نانا سونیا دولتاں ایتھے رہ جانیاں نے مال ایتھے رہ جانے گڑیاں بنگلے ہر شے ایتھے رہ جانیے نال کی جانے نال صحابہ جیسا شوق جانے نال کی جانے صحابہ جیسا ایمان جانے نال صحابہ اردن کرنے نے سونیا ساڑھا دل لے اسی انہاں تو اگے عمال اندر چلے جائیے انہاں تو زیادہ سنو اجر لب جائے اللہ اور میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا احساس ہے میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا درد دینا میرے پیغمبر بھی کتنے جناب خیر خواہ اللہ دا قرآن فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا درد ہے میرے پیغمبر نو بھی اپنی امت دا کتنا جناب والا خیر خائیے نا اللہ اے نہیں کیا صحابہ انہاں دے کھڑ مالے تانے کیاں کر دے بینے کوئی گل نہیں تسی صبر کرو نا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ میں توانو انجدہ وظیفہ دسنا انجدہ عمل دسنا اس عمل دی وجہ تو تسی انہاں تو اگے چلے جاؤ گے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابہ چکنے ہو گئے نے میرے پیغمبر دے صحابہ خوش ہو گئے نے میرے پیغمبر دے صحابہ ہنج کر کے جناب خوشی دی لہر دوڑ گئی ہے نا کیڑا ایسا عمل ہے جدی وجہ تو اللہ پاک شانو انہاں تو عمال نڑو اگے کر دے گا میرے نبی فرما دینے پہلی روایت پڑھن لگا میرے نبی فرما دینے فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد کلی صلاتین سلاسن و سلاسین فرمایا جڑا بندہ نماز فجر پڑھ دینا فجر تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ دینا سنیا جدرا 33 مرتبہ الحمدللہ پڑھ دے 33 مرتبہ اللہ اکبر پڑھ دینا اور ایک دفعہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء
قدیر فرمایا میرے صحابہ جیڑا بندہ اے عمل کر لے گا اس دن اے دے تو اگے کوئی بھی اجر اندر نہیں جا سکتا سونیا حج تو بھی زیادہ اجر لب جائے گا فرمایا بالکل حج تو بھی زیادہ اجر لبے گا سونیا جہاد تو بھی زیادہ جی جہاد تو بھی زیادہ سونیا زکاة تو بھی زیادہ فرمایا جی زکاة تو بھی زیادہ دوسری روایت اندر اللہ دے نبی فرما دینے فرمایا جیڑا بندہ 100 دفعہ پڑھ دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا جیڑا بندہ 100 دفعہ اے عمل کر لیندہ ہے اللہ پاک اس بندے نو حج دا جہاد دا زکاة دا صدقہ و خیرات دا قربانی دا اجر اللہ اس بندے نو دے دیندہ ہے